توجہ کرنی ہے، رنگ والا بے رنگ نہیں تھیندا تے عامر دل تے زنگ نہیں تھیندا، جیڑا بھی پاک میلاد مناوے او بندہ کدیں بھی تنگ نہیں تھیندا، اے بندہ کدیں بھی تنگ نہیں تھیندا۔ اے گال حق تے خواب کہنی، سوال اے جہاں جواب کہنی، حساب ہر شے دا تھی سے ظفر، نبی دے ذکر چ حساب کہنی، نبی دے عشق چ حساب کہنی۔ ہن میرا دل آدا کوئی معاشرے دی اصلاح کراں، سن سو اچھا کیا کہاں، سبحان اللہ۔ ہاں انسان زمین تے دیکھ کے ٹر، توجہ ہے سچا گالی کوڑیاں ضرور ہے حاصل کہ انسان زمین تے دیکھ کے ٹر۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، انسان زمین تے دیکھ کے ٹر، نہ غرہ تھی تے مرنا نہیں، حق داریں دا حق کھاندا پئیں، رکھ سینے سی تے مرنا نہیں، مظلوم غریب یتیمیں دا سن حق نہ پی تے مرنا نہیں، وہ حقدار ہے جی میں پتر تیرا حقدار ہے دھی تے مرنا نہیں۔ انہیں اگلی گل دل تے ہاتھ رکھ کے سنو، جڑے نوجوان بیٹھے دوستوں نے سارے دی نظر میں کرن لگا کہ گستاخ ہے جیڑا پیو مادا، اجمل بھائی گستاخ ہے جیڑا پیو مادا، ان دی دو جگ وچ ناکامی ہے، صبح جھڑکے شامی پیریں ڈھائے، فطرت خناس لوامی ہے، جیڑا اپنے عیب لکیندے ہوئے، توجہ جیڑا اپنے عیب لکیندے ہوئے نت دے وچ لبدا خامی ہے، جدی اکھ وچ موج حیا کہنی توڑے پتر سمجھ حرامی ہے۔ ہن ہچا کے آکھاں سبحان اللہ۔ ساڈی گزری دے حالات نہ پوچھ، اساں 100 صدمات وچ رہ گئے، جویں دیہن تلخ عذابیں دے اوویں صدمے رات وچ رہ گئے، اساں دنیا چھوڑ کے ایک پاسے گم اپنی ذات وچ رہ گئے، تہاڈے صدقے سبقت یاد آیا، ساڈا کوئی کائنات